کہ تقصیرت نہیں کوئی سید دی ہویا ویری کل زمان آئے ہے آخری رات مسافرہ دی کل حور کی ہو جانا ہے آخری رات مسافرہ دی کل حور کی ہو جانا ہے تے اج رات نو رج رج کے تک لو زہرا دا بیڑا وسدا دے اج رات نو رج رج کے تک لو زہرا دا بیڑا وسدا دے او بس تھوڑی دیر بہارانے نہ فجر لٹے بس تھوڑی دیر بہارانے نہ فجر لٹے آ جانا ہے ماتم کر کے سماعت فرمائیے گا کہ ارمان حسن دی بے وعدے شاہ گنڈ بچ بن کے لے آئے ارمان حسن دی بے وعدے شاہ گنڈ وچ بن کے لے آئے مالاڑے پتر نکی ویکھے سر سے ہیرے ناہت گانا مالاڑے پتر نکی ویکھے سر سے ہیرے ناہت گانا تے شاہ کھچے تیر نو گل وچوں شاہ کھچے تیر نو گل وچوں اصغر نے اکھیاں میٹ لیاں شاہ کھچے تیر نو گل وچوں اصغر نے اکھیاں میٹ لیاں او جڑا جھولے دے وچ سوندا سی اونے خاک تے ڈیرا لانا اے جڑا جھولے دے وچ سوندا سی اونے خاک تے ڈیرا لانا اے سر پر ماتم کر کے سینے پر ہاتھ مار کر
حسین کے لیے قبر کو برسا دیجیے گا. شاعر کہتا ہے کہ تک رنگ لی جوانی اکبر دی او پرچی نل سینہ چر گیا. وہ تک رنگ لی جوانی اکبر دی پرچی نل سینہ چر گیا جے. تک رنگ لی جوانی اکبر دی پرچی نل سینہ چر گیا جے. وہ تاریخ نواں کھو یاد رکھے اے صغرا دا نظرانائے. وہ تاریخ نواں کھو یاد رکھے اے صغرا دا نظرانائے. اینو من تے صحیح آزمات صحیح اینو دل دے دکھ سنا تے صحیح. اینو من تے صحیح آزمات صحیح اینو دل دے دکھڑ سنا تے صحیح. جیڑا ہر مشکل حل کر دائے او پنج تن پاک گھرانائے. ہائے آخری رات مسافرہ دی کل حبرے کی ہو جانا ہے. آخری رات مسافرہ دی کل حبرے